عرش والے رب نے اے نہیں دیکھیا نبی دا بیٹا حضرت آدم دا بیٹا نسبت بڑی اونچی ہے، میرے اللہ نے ایک دی قربانی قبول فرما لئی تے دوسرے دی قربانی قبول نہیں کیتی، تے جدی قربانی نہ قبول ہوئی غصے چ آ گیا، کہندا دوسرے نو میں تینوں قتل کر دیاں گا، تے وہ کہندا میرا کی گناہ ہے، انما یتقبل اللہ اللہ من المتقین، اللہ صرف متقی لوگوں کی قربانی قبول کرتا ہے۔ جو بندہ بے نماز ہے انہوں یہ نہیں کہنا کہ جی نماز نہیں پڑھنی تے قربانی نہ کر، کہنا کی ہے لفظ بڑے خوبصورت، لفظ بڑے پیارے تے سنجیدہ تے سیانے تے دانا بندے، کہنا ہے قربانی بھی کر ماشاءاللہ تے نال نماز بھی شروع کر دے۔ اے فرق یاد رکھیا جی، قربانی نہیں کرنی تے نماز نہیں پڑھنی تے قربانی نہ کر، اے نہیں کہنا، ٹھیک ہے جی کہنا کہ یہ قربانی کر تے نال ہی نماز بھی شروع کر دے، اے کہنا جی وہ لفظ نہ